یا خیمے اندر داخل ہو جاؤ، کوئی بندہ آج رات خیمے جو باہر نہ ترے پھرے نہ کھڑا نہ ہوئے. کیوں؟ حضور فرماندے نے اتنی تیز اور خطرناک ہوا چلن والی ہے، بہت زیادہ نقصان ہوئے گا. ہوا چلن والی اے نبی پاک نے خبر بیان کی تھی. ابھی قسم توجہ میری طرف رکھے آجی، آپ نے خبر بیان کر دی تھی. صحابہ خیمیاں دے اندر دروازے بند کر کے پردے چھوڑ کے حضرات تشریف فرما، کوئی اونٹاں دی اوڑ اندر چھپ گئے بیٹھ گئے. ایک آدمی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ تیز ہوا چلے گی، کوئی ہوا چالی نہیں رہی، نظر تے آ رہی، شک پیدا ہو گیا. نبی پاک دی بات تے جدو شک پیدا ہو جائے پھر ایمان رہتا. تو پتہ ہے اکثر آپ دے قافلے اندر منافق بھی شامل ہوتے، منافق دے دل اندر ڈاؤٹ تے شک پیدا ہو گیا بھی کدی ہوا، کوئی ہوا نہیں چلی، کوئی نظر نہیں آ رہی. حضرات اٹھ کے باہر کھڑا ہو گیا، تریا پھرتا ہے، کوئی ہوا نہیں. بس اجے حضرات باہر تریا ہی ہے، کھڑا ہویا ہے، حضور دی نافرمانی کیتی ہے. آپ نے جو خبر بیان کیتی او دے اندر انہیں شک کیتی ہے. صحیح البخاری ایک تیز ہوا دا چونکایا انہوں ایتھوں غزوہ تبوک تے حضرات تبوک تے چٹیل میدانہ جو چکیا تے جبلے تے جا کے سٹیا ہے. خدا دی قسم بعض محدثین آندے نے کوئی 600 میل دا سفر بندہ ہے. اس تیز ہوا دے چونکے نے تبوک تے میدانہ جو چوکے تے جبلے تے نو سٹیا ہے. اس بندے دا انجام دنیا تے جنہیں نبی پاک دیاں باتاں دے اندر شک کیتا ہے. حالانکہ میں قرآن دیاں ایتاں انج نبی پاک دیاں. ابھی انشاءاللہ ہم اس کانفرنس کا سلسلہ آگے چلانا چاہتے ہیں. اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں مقرر شیریں بیان للکار شاہین حضرت مولانا اسماعیل عتیق صاحب آپ بہاری. الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى.
سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیاندی مولا کمی چھٹی کوئی نہیں سونے نو بناندی ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا اے لوڑ نہیں سو رہن دتی اوراں پراں جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم مرشد اعظم امام دین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مرکز دی انتظامیہ نمازی جماعتی اساتذہ جن جن بھائیاں نے جو جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین کہو حضرات فضیلت الشیخ شیخ الحدیث استاد محترم شیخ محمد عبداللہ ناصر رحمانی صاحب حافظہ اللہ تعالی انتہائی خوبصورت انداز اندر بڑی شاندار گفتگو فرما چکے نے علمی گفتگو اور بڑے آسان لہجے اندر اللہ پاک حضرت شیخ صاحب نو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے اچھی آمین کو ملک دے نامور علماء الحمدللہ کافی کثیر تعداد اندر تشریف لے آ چکے نے تھے اور انشاءاللہ کچھ علماء پہنچن والے نے میرے بعد انشاءاللہ رات گئے تاکہ پروگرام جاری و ساری رہے گا میں بڑی محبت نال بڑے ادب و احترام نال گزارش کرانگا تمام بھائی دل جمی نال پیار محبت نہ بیٹھو انشاءاللہ تو اڈا ایک ایک منٹ بیکار اور ضائع نہیں جائے گا اچھی کو انشاءاللہ یہ ٹائم عبادت بن جائے گا انشاءاللہ عبادت دی روح اور جان بن جائے گا گوڑے چھڑ دے ہو ادھر میری طرف دیکھو توجہ فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی سچی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات بھی سچی مرشد پاک دی زبان وچوں جڑے الفاظ نکل جائیں حق ہے سچ ہے دین ہے شریعت ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ نبی پاک دے ہو صحابی نے جو آپ دیاں باتاں لکھیا کرتے نوٹ کریا کرتے بعض لوگ اعتراض کیتا ہر بات ہی لکھ لیندے ہو ہر بات نہ لکھیا کرو سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے لوگاں دا شکوہ دسیا نبی پاک فرماندے نے اکتب یا عبداللہ اینج نبی پاک نے اپنی انگلی دا اشارہ زبان دی طرف کر کے فرمایا عبداللہ میری ہر بات لکھیا کر ہر بات نوٹ کریا کر میں نو قسم ہے رب ذوالجلال دی جن دے قبضہ قدرت اندر میری جان ہے سوائے حق اور سچ دے میری زبان تے اور کچھ بھی جاری نہیں ہوندا آقا فرماندے نے جو میری زبان تے الفاظ جاری ہوندے نے وہ حق ہے سچ ہے دین ہے شریعت ہے غور کرنا توجہ فرمانا اگے تو سن چکے ہو کہ آسمان تو جو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پیغام ہوندہ ہے وہی اوہی دین اسلام ہے ان دی اسی اتباع کرنی ہے اور انشاءاللہ اپنی زندگیاں لیل و نہار
انشاءاللہ نبی پاک دی سنت اور تابعداری اندر گزارنی ہے، پھر ہی دنیا آخرت اندر کامیابی۔ اصل دین جو آسمان تو آیا حضرات اندہ نامی دین اسلام ہے۔ اللہ پاک سانو صحیح معنی اندر عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ غور کرنا، توجہ فرمانا، جو آپ فرما دیں وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ وہی دیاں تین قسمہ۔ حضرات جبرائیل پیغام لے کے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لو، یا اللہ پاک قرآن بھیج دیں تے قرآن پاک اندر جنیاں خبراں بیان ہوئیاں او بھی سچیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بذریعہ وحی کوئی اور خبر بیان کرن، جو نبیاں نو الہام ہوندہ ہے او بھی وحی ہے، تے نبیاں دے خواب بھی وحی ہویا کرتے ہیں۔ حضرات قرآن پاک تو علاوہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑی خبر بیان کرن او بھی وحی ہے، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو وحی۔ قرآن بھی حق اور سچ ہے تے نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ۔ حضرات جس طرح قرآن پاک دی ایک آیت ایمان لے آنا ضروری ہے، ایویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں باتاں تے ایمان لے آنا ضروری ہے۔ قرآن پاک اندر ادھر میری طرف دیکھو، توجہ فرماؤ، جتنیاں خبراں بیان ہوئیاں نے حضرات وہ ساریاں خبراں سچیاں۔ قرآن پاک دی کسے بھی خبر اندر کوئی شک دی گنجائش گج کے بولو نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو خبراں بیان کیتیاں نے ان خبراں دے اندر بھی معمولی ذرا رائی دے دانے برابر بھی شک دی گنجائش نہیں۔ آقا جیڑی خبر بیان کرتے ہیں وحی دے ذریعے، آپ غیب دان نہیں، غیب تو اللہ پاک جانتا ہے۔ حضرات حضور کل غیب دے خزانے نہیں، لیکن مستقبل دی جیڑی بھی آپ خبر بیان کریں وہ بذریعہ وحی بیان کرتے ہیں۔ حضرات قرآن بھی وحی، حدیث مصطفیٰ بھی وحی۔ غور کرنا، ایک بخاری کی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک واسطے گئے۔ حضرات آپ دے صحابہ تشریف فرمانے ایک چٹیل میدان تبوک دے پہاڑا اندر، آپ فرماندے نے اینج کرو آج رات خیمے لگا کے، ادھر میری طرف دیکھو، اپنے خیمے اندر داخل ہو جاؤ۔ اگر کسی کل اونٹ ہے، اونٹ دی اوٹ اندر بیٹھ کے رسی مضبوطی نہ پکڑ لے، یا خیمے اندر داخل ہو جاؤ، بیٹھ جاؤ۔ کوئی بندہ آج رات خیمے جو باہر نہ نکلے، باہر ترے پھرے نہ، کھڑا نہ ہوئے۔ کیوں؟ حضور فرماندے نے اتنی تیز اور خطرناک ہوا چلن والی ہے جن دے نال بہت زیادہ نقصان ہوئے گا۔ ہوا چلن والی اے نبی پاک نے خبر بیان کیتی ہے۔ خدا دی قسم، توجہ میری طرف رکھے آجی، آپ نے خبر بیان کر دیتی۔ صحابہ خیمیاں دے اندر دروازے بند کر کے پردے چھوڑ کے حضرات تشریف فرما، کوئی اونٹاں دی اوڑ اندر چھپ گئے، بیٹھ گئے۔ ایک آدمی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ تیز ہوا چلے گی، کوئی ہوا چالی نہیں رہی، نظر تے آ نہیں رہی۔ انہوں شک پیدا ہو گیا۔ نبی پاک دی بات تے جدو شک پیدا ہو جائے پھر ایمان رہندا۔ یہ تو انہوں پتا ہے اکثر آپ دے قافلے اندر منافق بھی شامل ہوندے سن، وہ منافق دے دل اندر ڈاؤٹ تے شک پیدا ہو گیا بھی کدی ہوا، کوئی ہوا نہیں چلی، کوئی نظر نہیں آ رہی۔ حضرات اٹھ کے باہر کھڑا ہو گیا، تریا پھرتا ہے، کوئی ہوا نہیں۔ بس اجے حضرات باہر تریا ہی کھڑا ہویا ہے، حضور دی نافرمانی کیتی ہے، آپ نے جو خبر بیان کیتی او دے اندر انہیں شک کیتی ہے۔ صحیح البخاری ایک تیز ہوا دا چمکایا، انہوں ایتھوں غزوہ تبوک دے، حضرات تبوک دے چٹیل میدانہ جو چکیا تے جبلے تے جا کے سٹیا ہے۔ خدا دی قسم، بعض محدثین آندے نے کوئی 600 میل دا سفر بندہ ہے، اس تیز ہوا دے چمکے نے تبوک دے میدانہ جو چکے تے جبلے تے نو سٹیا ہے۔ اس بندے دا انجام دنیا تے جنہیں نبی پاک دیاں باتاں دے اندر شک کیتا ہے۔ حالانکہ میں قرآن دیاں ایتاں انج نبی پاک دیاں
باتاں میں عرض کرنا چاہنا اے نبی پاک نے خبر دیتی ہے تیز ہوا چلے گی پھر ہوا چلی تے حضرات جنہیں شک کی تھی اندہ انجام بھی بیان ہو گیا ہے میری طرف ایک ذرا جواب دیو آپ غیب دانتے نہیں نے اے خبرہ کیویں بیان کی تھی آپ نے پھر حضرات ایمان لے آنا پینا ہے کہ نبی پاک دی ایک ایک بات وحی ہے قرآن بھی وحی نبی پاک دی حدیث بھی صحیح البخاری ایک مرتبہ نبی پاک دے نال صحابہ تشریف فرما سواریاں تے آپ مدینے داخل ہون لگے حضرات رستے اندر نے تیز خطرناک ہوا چلی صحابہ بیان کر دے صحیح البخاری دے اتنی تیز ہوا انج لگتا سی جویں اسی اپنی سواریاں تو نیچے گرن لگے ہاں اتنی تیز ہوا ایتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک خبر بیان کی تھی فرمایا صحابیو اے جڑی تیز ہوا ہے ایک منافق دی موت دی خبر لے کے آئی ہے مدینے اندر ایک بہت بڑا منافق فوت ہو چکا ہے حضرات اجے رستے اندر نے میرے آقا نے خبر بیان کر دی تھی جدو مدینے پہنچے صحابہ بیان کر دے خدا دی قسم ایک بہت بڑا منافق مدینے ایسا پہنچے تو لوگ دس رہے نے کہ بہت بڑا منافق بہت ہو چکیا ہے میں عرض کرنا چاہنا اے جو مستقبل دیاں خبرہ جو آپ مشین گوئیاں بیان کر رہے نے حسرات ایک اس طرح بیان کر رہے نے توجہ میری طرف رکھے آجے قرآن اند ہے فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے ہیں قسمہ چک چک کے رب العالمین نے فرمایا او دنیا جہان دیو لوگو آمینہ دے لال صراط مستقیم دینے ہدایت اور جنت دے رستے دینے آمینہ دے لال اپنی مرضی نل نہیں جے بول دے اللہ پاک فرما رہے ہیں جگجاں دے پیر اپنی مرضی نل گفتگو نہیں کرتے اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے بلکہ قرآن اندہ ان ہوا اللہ وحی یوحا اللہ ذوالجلال فرما رہے نے آمینہ دے لال وحی دے پابند نبی نے غیب دان نہیں وحی دے پابند نبی ان ہوا اللہ وحی یوحا جگہ دے پیر وحی دے پابند نبی نے اللہ پاک دے آڈر دے پابند نے اللہ پاک خبران نبی پاک دے سینے تے نازل کرتے نے نبی پاک پھر خبران کے بیان کرتے آپ دیاں پشین گوئیاں جو آپ خبران بیان کر رہے اے نبوت دیاں سچیاں دلیلہ نے آپ سچے نبی نے آخری نبی نے اے نبوت دیاں سچیاں دلیلہ نے جو آپ خبران بیان کر رہے ہیں سنیاں جے ذرا تیان نال قرآن اندہ ان ہوا اللہ وحی یوحا آمینہ دے لال وحی دے پابند نبی نے جو اللہ کا ڈر فرماؤں دینے اوہی نبی پاک خبر کے بیان کر دینے سنیاں جے ایدر میری طرف ایکھو جگجاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خبر بیان کی تھی اے صحیح البخاری ہے آقا فرمان دینے علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت زبیر مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ حضرات کل سنیاں جائے زبیر مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ دو اے صحابی ایک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ 3 یا 4 صحابہ آقا فرمان دینے پروانے ہو مدینے ہو نکلو تے مکے نو جاندے ہیں ایک جگہ اے خبر نبی پاک بیان کر رہے نے آپ پشین گوئی فرما رہے خبر دے رہے نے آقا فرمان دینے صحابیو انج کرو جاؤ فلان جگہ دے
جندہ نام روضہ خاک ہے اس جگہ تے پہنچ جاؤ اوتھے تانوں ایک بی بی ملے گی پردہ کیتا ہونا ہے اس بی بی نے برخا پایا ہونا ہے اونٹ دے اتے بیٹھی ہوئے گی ان دے کول تانوں ایک رکا ملے گا خط ملے گا جاؤ رکا تے خط لے کے آؤ آقا نے خبر دے دیتی آپ نے فرما دیتا امام کائنات دے یار مدینے ہو تیز رفتار گھوڑیاں تے دوڑ پہ حضرات اس مقام تے پہنچ گئے جس جگہ دا نام نبی پاک نے دسیا ہوئے ہے اوتھے پہنچ کے انتظار کر رہے کچھ دیر ایک بی بی اونٹتے بیٹھی ہے جیڑی مکے نو جا رہی ہے جیڑی نشانیاں نبی پاک نے دیتیاں نے وہ نشانیاں نظر آئیاں علی پاک آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ عنہ نے اس بی بی نو روک لیا دائیں بائیں نبی پاک دے صحابہ علی پاک فرمان دے نے بی بی تیرے کو لے کر رکا ہے تیرے کو لے کے خاتیں تیرے کو لیٹر ہے اور رکا تے خات جڑا مکے لے کے جا رہی ہیں اور رکا تے خات دے دے بی بی آندھی نبی پاک دیو یارو تو انو غلط فہمی ہو گئی ہے میرے کل کوئی رکا نہیں اے صحیح البخاری علی پاک فرمان دے نے رکا دے دے آندھی میرے کو رکا ہے ہی نہیں سامان دی تلاشی لئی گئی کوئی رکا نہیں ملیا بی بی آندھی میں نو جان دے ہو تو انو غلط فہمی ہوئی ہے سیدنا علی فرمان دے نے بی بی تو جھوٹی سارا جگ جھوٹا ہو سکتا ہے ساٹھے مرشد پاک دیاں باتاں کدی بھی جھوٹ نہیں ہو سکتیاں ساٹھے مرشد پاک نے خبر دیتی ہے ساٹھے نبی دیاں باتاں انجنے جویں قرآن پاک دیاں ایتاں نے ساٹھا ایمان اعتقاد یقین پتھر تے لکیرے لوہے تے لکیرے قیامت آ سکتی ہے مرشد پاک دیاں باتاں کدی بھی غلط نہیں ہو سکتیاں زمین پھٹ جائے آسمان پھٹ جائے آگ پانی کو ہو جائے لیکن نبی پاک دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی بی بی نے ایمان اعتقاد ویکھیا نبی پاک دیاں باتاں تے علی پاک دا یقین ویکھیا علی فرماندے نے بی بی جے تو رکا تے خط نہ دیتا تلوار نیام جو کٹ لئی تیری تلاشی لینی پئی تے کپڑے اتار کے تلاشی لے لوانگے بی بی نے نبی پاک دے صحابہ دا حضور دی زبان تے یقین حدیث تے یقین خبر تے یقین ویکھے ہے آندھی نبی پاک دیو یارو اچھا پرے منہ کرو انہاں ایدر منہ پھیریا انہاں دوپٹا لایا گود کھولی مینڈیاں کھولیاں سر تے بالا وچوں رکا کڈے آئے حضرت علی نو دیکھے آندھی علی اے رکا للو میں حیران ہو گئیاں تو انہوں اپنے نبی دی زبان تے کتنا یقین ہے علی پاک فرماندے نے بی بی اتنا جہان پختہ نہیں جتنی ساٹھے مرشد پاک دی زبان پختہ ہے کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکتیاں شک ہو سکتا ہے نبی پاک دی کسے بات اندر شک دی گنجائش نہیں لوہے تے لکیر تے پتھر تے لکیرے خدا دی قسم نبی پاک دی حرف آخر بات ہے آپ دی بات ہے انجے جویں قرآن پاک دی ایتاں حضرت علی دا اے ایمان اعتقاد بی بی نے ویکھے تے رکا دے دیتا میں عرض کرنا چاہنا جڑیاں خبراں نبی پاک نے دیتیاں خبراں پوریاں ہوئیاں اے خبراں کیویں پوریاں ہوئیاں ان ہوا الا وحی جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک بات سچی میری طرف دیکھو حضرت علی پاک دا کتنا پیارا ایمان ہے صحابہ میں صدقے جاواں اس لیے قرآن آندا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اور لوگوں جی ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے آئے یہ
اندر کامیابی ہدایت صراط مستقیم تے جنت دا رستہ ہے سنیا جے گل دھیان نال حضرت علی پاک دا نبی پاک دی زبان تے کیویں ایمان پختہ مضبوط ایمان کسے کیا علی جی تساں نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مکیوں مدینے آئے علی جی تسی نبی پاک دے بستر تے لیٹ گئے تو انہوں نیند کیویں آ گئی باہر لوگ تلواراں لے کے کھڑے نے ان قریب خطرہ ہے کہ قتل نہ کر دینے اتنا خوف تو انہوں نیندہ کیویں آئیاں سیدنا علی پاک نے بڑے خوبصورت جواب دیتا سنے آجے اور حضرت علی پاک نے ایمان تے غور کرنا سیدنا علی پاک فرماندے نے لوگوں چچا دے پیر نے میں نو فرمایا علی سویرے دن چڑھے گا تم مکے والیاں نو اے امانتہ پڑھ لے اے امانتہ انہاں نو دے کے پھلا جگہ تے پیچھے آ جائیں حضرت علی فرماندے نے نبی پاک نے فرمایا سویرے امانتہ دے دیویں پھلا جگہ تے پہنچاویں جو نبی پاک نے فرما دیتا میرا ایمان اعتقاد پختہ مضبوط اتنا یقین ہے اور دنیا ایتر تو ایتر ہو سکتی ہے کوئی دنیا دی طاقت میرا کاکھ بھی نہیں بگاڑ سکتی علی پاک فرماندے نے میں دن بھی چڑھے گا امانتہ بھی دیاں گا جا کے نبی پاک نو بھی ملان گا ایک اللہ میرے ذہن اندر پختہ یقین اعتقاد دے نال بیٹھیاں نے خدا دی قسم سرات میں بڑی گہری نیند تے سکون دی نیند ستا ہوا جویں دی نیند اس دن آئی ہے نہ پہلا آئی نہ بعد اندر کیا مانی نبی پاک دے صحابہ نو آپ دی زبان پہ یقین کتنا ہے ایمان کتنا مضبوط ہے کیسا پختہ ایمان ہے سنو لوگوں دھیان نال علی پاک دے نال محبت جھوٹے دعوے کرنے والے ذرا یہ بھی تے گل سن علی پاک دا کیسا ایمان ہے نبی پاک دی حدیث دے متعلق کیسا ایمان ہے سنو ذرا دھیان نال اور علی پاک دی محبت علی پاک دے پیراں نال جڑی مٹی لگی ساڈی اکھاں دا سرم ہے انشاءاللہ حافظ عبداللہ شیخ اوپری صاحب دا نام رحمت اللہ علیہ اور سنیا جی جنہ جنہ نام سنے ذرا ایک واری بات چکے کہو سبحان اللہ حافظ صاحب نو کسے کہا کہ تسی اہل بیت نو مانتے ہو لگے اہل بیت پیران دی خاک ساڑی اکھان دا سرم ہے رمضان دا مہینہ نے پھر جمعہ شانے اہل بیت تے سناؤ حافظ صاحب نے ایک نہیں 3 جمعے لگاتار پڑھائے تے تیسرے جمعے حضرات اعلان کر دیندہ ہے آندہ ہے مسلک حق و صداقت میں نو قبول ہے سبحان اللہ تے حافظ صاحب کیا انداز ہویا کرتا سن درہ دھیان نال اللہ پاک دیا رامتہ نے دعا کرو جتھے حافظ صاحب لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل کرے اچھی کو آمین حافظ عبداللہ شیخوبری رحمت اللہ علیہ فرمایا کر دے سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتہ نے اے ساٹا سینہ چیر کے ویکھ لے اے ساٹا سینہ چیر کے ویکھ لے علی پاک دی محبت تریا وگدائی علی پاک دی محبت دریا وگدائی اور اہل بیت اور صحابہ دے پیران نال جڑی خاک لگی ساڑی اکھان دا سرمے سنے آجے میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا علی حسنین تے زہرا اے فرسا اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا صحابہ جان تو پیارے امام المومنی سارے انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھیاں دا میں اہل بیت دا نو
نوکر میں نوکر ہاں صحابہ دا میں پانچویں حدیث سنان لگا صحیح البخاری حضرات میری طرف ایک آجے اے پانچویں حدیث بھی صحیح البخاری جو پیش کرن لگا حضرت ابو بکر آنکھو رضی اللہ تعالیٰ کہہ دیو رضی اللہ تعالیٰ نو حضرت ابو بکر صدیق حدیث دے راوی نے اجے تسی تڑپے نہیں رکھو بانچو کہ رضی اللہ ایک دو جملے کیونکہ مرکز دا نام بھی ابو بکر رضی اللہ تعالیٰ نو کل آگئی تے صرف دو جملے مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی تو آٹی محبت میں ذرا چک کرا کنے کو جاگ دے ہو اور کنہ کو نبی پاک دے یارے غار نال پیارے ایدر پھیکھے آجے مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی آقا تیار غارے آقا تیار غارے تسلیم کرنا پوسی مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی آقا تیار غارے تسلیم کرنا پوسی مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی جس دی عطا ودا قرآن بھی گواہ ہے جس دی عطا ودا قرآن بھی گواہ ہے جس ہر تھاں کی تی سوہنے دے نال وفائے سوہنے دا سوہنا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی حضرات صحیح البخاری حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو حدیث دے راوی نے آمینہ دے لالائے جگجان دے پیر نے اپنا نواسا حضرت حسن رضی اللہ تعالیٰ نو حسن پاک نو سینے نہ لایا گود اندر چکے آئے امام کائنات منبر تے آئے حضرت ابو بکر بیان کرتے ہیں رضی اللہ تعالیٰ نو نبی پاک نے اپنے بڑے نواسے حضرت حسن پاک نو گودی اٹھایا ہے آقا فرماندے نے صحابیو اے میرا بیٹا سید ہے اے میرا بیٹا سردار ہے اللہ پاک اس میرے بیٹے دے ذریعے تو بہت بڑیاں جماعتاں دے اندر سلوک کروائے گا اے نبی پاک نے خبر بیان کی تھی اے آقا نے پشین گوئی فرمائی ہے آقا فرماندے نے میرا بیٹا حسن شاید اللہ پاک اس بچے دے ذریعے اس بیٹے دے ذریعے تو مسلمانہ دیاں بہت بڑیاں جماعتاں دے اندر سلوک کروائے گا اے میرے آقا نے خبر بیان کر دیتی ہے پشین گوئی فرما دیتی حضرات نبی پاک دیاں خبریں سچیاں ایک خبر کی میں پوری ہوئی حضرات مکمل واقعہ صحیح البخاری اندر موجود ہے دن گزرتے گئے آمینہ دے لال دے بعد ابو بکر دا دور آیا ابو بکر رضی اللہ تعالیٰ نو دے بعد عمر بن خطاب دا دور آیا ہے رضی اللہ تعالیٰ نو حضرت عمر دے بعد حضرت عثمان دا دور آیا رضی اللہ تعالیٰ نو حضرت عثمان دے بعد حضرت علی پاک دا دور آیا رضی اللہ تعالیٰ نو سیدنا علی شہید کر دیتے جاندے نے سیدنا علی پاک دے بعد حضرات حسن رضی اللہ تعالیٰ نو امیر المومنین بڑے خلیفۃ المسلمین بڑے 6 ماہ امیر المومنین دور خلافت 6 ماہ حضرت حسن پاک دا رضی اللہ تعالیٰ نو ادھر کیے 6 ماہ دے بعد سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال شلو دی گل چل نکلی ہے ایک جماعت سیدنا امیر معاویہ
معاویہ دے نال دوجی جماعت حضرت حسن پاک دے نال خدا دی قسم مکمل صلح دا واقعہ بخاری اندر موجود ہے امام کائنات نے جڑیاں خبراں جڑیاں پشین گوئیاں اپنی زندگی اندر بیان کیتیاں حسن پاک دے دور حکومت دور خلافت اندر او خبراں رب نے پوریاں کر دتیاں نے سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال سیدنا حسن پاک نے صلح کر لی تو جماعتاں مسلماناں دیاں آپس دے اختلافات مک گئے جھگڑے مک گئے ناراضگیاں مک گئیاں دونوں جماعتاں ایک ہو گئیاں او میاں میں عرض کراں او خبراں پشین گوئیاں جڑیاں نبی پاک نے اپنی زندگی اندر بیان کی دیاں آج خبراں پوریاں ہو گئیاں خبراں کیوں نہ پوریاں ہوندیاں فَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ سنیا جذرا غور نال میں چھٹی حدیث سنان لگا میرے پاک پیغمبر علیہ السلام میں سچ کے جاواں قربان جاواں خدا دی قسم ایک ایک خبر نبی پاک دی سچی ہے 6ویں نمبر تے صحیح البخاری پڑھن لگا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے نے ایک دن نبی پاک نے خبر بیان کی تھی آقا فرماندے نے صحابیوں ان قریب مدینے دے گرد و نوا آگ دے شولے نکلن گے آگ دے پامپڑ نکلن گے اے آگ 30 میلہ تک دکھائی دیتی جائے گی اونٹاں دیاں کوہانا نظر آن گیاں لوگاں دیاں گردنا نظر آن گیاں پہلے آگ دا رخ مدینے دی طرف ہوئے گا پھر آگ دا رخ بدل کے دوجی طرف چلا جائے گا اے میرے پاک پیغمبر نے پشین گوئی فرمائی آپ نے خبر بیان کر دیتی ہے آپ دنیا تو تشریف لے گئے حدیث پڑھن والے پڑھتے رہے سنن والے سنتے رہے حضرات چلتے ہیں امام بخاری رحمت اللہ علیہ نے حضرت ابو ہریرہ دی حوالے نال اپنی صحیح اندر نقل کیتی ہے لوگوں جس دن جگہ دے پیر نے خبر بیان کیتی اس دن تو لے کے 600 سال گزر جاندے نے 6 صدیاں گزر گئیاں ایک دن آگتے شولے تے پامبڑ نکلے وہ جڑیاں نشانیاں خبراں نبی پاک نے دیتیاں وہ خبراں پوریاں ہوئیاں حدیث پڑھن والے محدثین نے للکارا بلند کر دیتا لوگوں آج تو 600 سال پہلا جڑی گل نبی پاک نے بیان کی تھی اللہ پاک نے وہ باتاں حرفاً پورے کر دیتیاں نے یہ خبراں کیوں نہ پوریاں ہوندیاں ان هو الا وحی یوحیٰ سنو ذرا گلتیاں نال میں 7ویں نمبر تے بات عرض کرا کیسی عظیم و شان نبی نے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے دم کران آئے ہو یا تقریر سنن آئے کو سبحان اللہ بان چوکے کو جڑے بیمار نے چھٹی باقی تندرست بان چوکے کو سبحان اللہ جاگ پو کرسیاں دا نشہ ہی بڑا عجیب ہوندا ہے کرسیاں دے نشے واسطے سارے ملک اندر کاروائیاں پہ رہیاں نے ادھر میری طرف دیکھے جے تسی بولو اے او کرسی نہیں ہے ادھر میری طرف دیکھو عارضی کرسی تھوڑی دیر میں تساں لے جاونا ہے ذرا بان چوکے کو سبحان اللہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہیں وہ امام صفِ انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے وہ امام صفِ انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا
ہے کوئی لفظوں میں کیسے بتائیں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے کوئی لفظوں میں کیسے بتائیں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے میں عرض کرنا چاہتا حضرات نبی پاک دیاں خبراں پھر خبراں دا سچ ہونا نبوتیاں سچیاں دلیلاں نے ان نبوتیاں سچیاں دلیلاں ہن سنیا جے گل ذرا دھیان نال میں 7ویں نمبر تے حضرات 7ویں نمبر تے کمال درجے دی روایت سناواں اے صحیح مسلم دی روایت جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی 7ویں حدیث حضرات پشین گوئی دی حوالے نال 7ویں سنان لگا لیکن تھوڑی دیر رک کے یہ تھے 8ویں حدیث بھی ایک سنا دینا میرے پاک پیغمبر نے فرمایا میرے اللہ جڑے بندے میری حدیثاں سنن جڑے لوگ میری باتاں سنن جویں سنیا اوویں سن کے اگے بیان کرن یا اللہ انہاں دے چہرے نو ہمیشہ ترو تازہ رکھ خدا دی قسم اس دعا دی اندر شامل ہو جاؤ اسے جذبے نہ پاؤ امام کائنات دیاں باتاں آپ دیاں حدیثاں سنو یاد کرو اگے پھر یارہ سجنہ دے اندر بیان کرن دا جذبہ بھی رکھو اور سنیا جے گل ذرا دھیان نال میں عرض کرنا چاہنا میرے مرشد پاک ایک دن یارہ دے اندر فرماندے نے صحیح مسلم دے آقا فرماندے نے صحابیو ایک وقت آئے گا یمن وچوں کچھ لوگ تھے مدینے آن گے توجہ ہے کہ مارکا کھوئے نا توجہ ہے اے خبر بیان ہو رہی ہے اے نبی پاک پشین گوئی فرما رہے ہیں آقا فرماندے نے صحابیو یمن وچوں کچھ لوگ مدینے آن گے انہاں یمنی لوگاں دے اندر حضرات کچھ لوگ کرن قبیلے نہ تعلق رکھنے والے آن گے اے نبی پاک نے خبر دیتی پشین گوئی فرمائی آقا فرماندے نے کرن قبیلے نہ تعلق رکھنے والا ایک آدمی جن دا نام اویس کرنی ہوئے گا رحمت اللہ علیہ آقا فرماندے نے وہ اپنی امی دا بڑا خدمت گزار اپنی امی دا بڑا تابعدار ہے کئی مرتبہ انہیں میرے نہ ملاقات کرنے دی کوشش کی تھی امی دی خدمت دی وجہ نال جدوں اجازت لے کے ہوندا ہے آقا فرماندے نے میں شہروں باہر اندے نہ ملاقات نہیں ہو سکی اپنی امی دا بڑا تابعدار ہے آقا فرماندے نے وہ بحث کرنی ہوئے گا انہوں برستی بیماری لگی ہے انہیں پھر اللہ پاک اگے دعا کی تھی اللہ پاک نے انہوں شفا دے دینی ہے انہوں برستی بیماری ہوئے گی اور رب اگے دعا کرے گا اللہ پاک انہوں شفا دے دے گا نبی پاک فرماندے نے صحابیو اویس تے پورے جسم تے کسے ایک حصے تے ایک درم یا دینار تے برابر چھوٹا دیا وہ برستی بیماری دا نشان ہوئے گا ایک نشان ہو دے جسم تے باقی ہوئے گا وہ جدو مدینے آئے اگر تواڈے وچوں کسے نہ ملاقات ہو جائے تو سا اپنے واسطے ہوں دے کولو اللہ پاک دے ہاتھ دعائے مغفرت کروایا جے اے صحیح مسلم جے میں کپ نہیں چھٹن لگا میرے شیخ میرے علماء تشریف فرمانے اساتذہ تشریف فرما صحیح مسلم آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سیدنا اویس کرنی رحمت اللہ علیہ دے متعلق اے پشین گوئیاں فرمائیاں پہلے برستی بیماری رب کے دعا کرے گا اللہ پاک انہوں شفا دے دے گا پورے جسم بچو ایک چٹاخ ایک نشان درم دینار دے برابر دے جسم سے باقی ہوئے گا تو آٹے بچو کسے نال ملاقات ہوئے تو ساپنے واسطے ان دے کل دعائے اللہ پاک دے ہاں کیا جے دعائے مغفرت کر دے ضرور دعا کروایا جے اے خبران
نبی پاک نے بیان کی دیا، پشین گوئیاں نبی پاک نے بیان کی دیا. آپ دنیا تو تشریف لے گئے. حضرت ابو بکر دا دور آیا، حضرت ابو بکر بھی دنیا تو تشریف لے گئے. حضرت عمر بن خطاب دا دور آ جاندہ ہے رضی اللہ تعالیٰ نو. حضرت امیر المومنین عمر بن خطاب دا دور لوگوں سنیا جائے نبی پاک دیاں خبر جو آپ نے مستقبل دی خبر دیتی، جو آپ نے بشیر گوئی فرمائی، او خبر کیویں پوری ہوئی. نبوت دیاں سچیاں دلیلاں گل سنیا جائے. میرے پاک پیغمبر نے جڑیاں نشانیاں دیتیاں. ایک قافلہ عمر دے دور اندر یمن تو مدینے شہر اندر آیا. حضرت عمر بن خطاب نو پتہ لگا کہ یمنی کچھ لوگ آئے نے. او نبی پاک دیاں حدیثاں، او خبراں، او پشین گویاں عمر دے ذہن اندر نے. جلدی نال اٹھ کے قافلے اندر چلے گئے. قافلے نال سلام دعا ملاقات دے بعد کتھوں آئے ہو؟ یمن تو آئے ہیں. امیر المومنین عمر بن خطاب بیان کرتے نے فرمایا تواڈے اندر کوئی کرن قبیلے دے لوگ بھی آئے نے یا کوئی نہ؟ لوگاں دسیا ادھر اے پچھلے پاسے دوسرے پاسے اے سارے جتنے لوگ کرن قبیلے نہ تعلق رکھنے والے. حضرات گل سنیا جے یہ صحیح مسلم جے. حضرت عمر بن خطاب لبدیاں کرن قبیلے دے لوگ جس جگہ تے تشریف فرما اوتھے چلے گئے. ایک آدمی نال ملاقات ہوئی. حضرت عمر رضی اللہ راوی بیان کرتا ہے حضرت عمر اونٹتے نے یا وہ آدمی اونٹتے دونوں وچوں ایک دی مہار زمین تے گر گئی. میری طرف کھڑا مہار زمین تے گر گئی. دوسرے آدمی نے مہار چوکے امیر المومنین نو پکڑائی یا امیر المومنین نے مہار چوکے انہوں پکڑائی. اونٹ دی مہار پکڑا دیا ایتھے پہچان ہوئی ہے حضرت عمر نو جڑا بندہ مہار پکڑا رہے ہیں. امیر المومنین فرماندے نے بھئی تیرا نام کی ہے، تیرا کی نام ہے؟ اے بول کے آندہ امیر المومنین میرا نام اویس ہے رضی اللہ تعالیٰ نو. لوگ میں نو اویس کرنے کہندے نے جن دی تلاش اندر عمر بن خطاب آئے نے اسے بندے نہ ملاقات ہو گئی. اے بول کے آندہ ہے اللہ والا آندہ امیر المومنین میرا نام اویس کرنی ہے رضی اللہ تعالیٰ نو. حضرت عمر بن خطاب فرماندے نے تیری امی زندہ ہے یا کوئی نہ؟ تیری امی دا کی حال ہے؟ بول کے آندہ امیر المومنین میری امی زندہ ہے. اللہ پاک دیاں رحمتاں نے میں خدمتاں کر رہے ہیں جنہ دیاں جیوں دیاں نے رب خدمتاں دی توفیق دے آمین کہہ دے. جنہ دیاں ماواں تر گئیاں اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے. سنیا جے اے مقام ملے ہے تی امی دی خدمت دی وجہ نال، اے عظمتہ ملیاں امی دی خدمت دی وجہ نال. اے رشتہ رب نے بڑا اچھا عظیم رشتہ بنایا ہے. ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں، ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں. نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماں مرے تے پتر کلے ہو جاندے، ماں مرے تے پتر کلے ہو جاندے. کئی دیکھے نے رو رو چھلے ہو جاندے ہیں. خوش قسمت ماپے جس دے کول میاں. نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں. نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ، ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ. ماواں باجوں لک لک رونا پیندا ہے. لنگ دی باقی ساری زندگی، لنگ دی باقی ساری زندگی بور میاں. نہیں تے
پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں سیدنا عمر بن خطاب کو رضی اللہ تعالیٰ نو پوچھ دینے اویس تیری امی زندہ یا نہیں آندہ جی امیر المومنین میری امی زندہ ہے میری امی زندہ ہے اللہ دی رحمت نال الحمدللہ ٹھیک ہے حضرت عمر بن خطاب فرمان دینے اگل سنے آجے تینوں کوئی برستی بیماری لگی سی او خبران جڑیاں نبی پاک نے دیتیاں نے حضرات اپنی زندگی دی اندر وہ پشیر گویاں خبران خدا دی قسم دیکھو کیویں پوریاں ہو رہی ہیں حضرت عمر فرمان دینے تینوں کوئی پرستی بیماری آندہ جی امیر المومنین میں نو پرستی بیماری لگی سی میں اللہ پاک اگے دعا کی تھی رب نے میں نو شفا دے دیتی ہے فرمایا کوئی نشان باقی اب ایسا آندہ امیر المومنین میرے ناف دے قریب پیٹ دے اوپر ناف دے قریب 1 درہم یا دینار دے برابر پرستی بیماری دا چھوٹا جا نشان باقی ہے خدا دی قسم جڑیاں خبران نبی پاک نے صحابہ نو دیتیاں وہ خبران حرف پوریاں ہو گئیاں نے سنو لوگوں دیاں نال ہن عمر بن خطاب آخری گل کر دینے فرمان دینے ویس میرے واسطے اللہ پاک دے کلوں دعائے مغفرتی کر دے اللہ پاک اگے دعا کر رب میں نو معاف کر دے وے حضرات ویس کرنی بول کے آندے نے رحمت اللہ علیہ آندے نے امیر المومنین تساں صحابیو تواڈا مقام بڑا اونچا تساں میرے لیے دعا کرو یہ تمہیں بھی پتہ لگتا ہے اب صحابی نہیں تابعی ہے یہ بھی مسلم دے الفاظ نے میرے آقا فرمان دینے بہترین تابعیاں وچوں حضرت اویس بہترین تابعی حضرت اویس رضی رحمت اللہ علیہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو صحابی نے اویس آندہ تسی صحابی ہو مینوں کئی جاندے ہو ہن اگلی گل سنے آجے حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اویس ایک گل میں نو چکا پیر نے فرمائی سی ایک خبران نبی پاک نے دیتیاں سن اویس نہ جندی ملاقات ہوئے رحمت اللہ علیہ وہ دے کلو اپنے لی دعائے مغفرت کروایا جے اللہ تا واسطہ ادھرا دعا کر دے اویس نے ہاتھ چکے تے دعا شروع کی تھی حضرات سیدنا امیر المومنین واسطے میں کل مقاواں وہ خبران جڑیاں نبی پاک نے دیتیاں ہر پوریاں ہو گئیاں حضرات کیوں نہ خبران پوریاں ہوندیاں وَنَجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ دو حدیثاں سن لو ایک صحیح مسلم دی روایت دوجی مسند احمد دی روایت 10 گلاں پوری ہو گیا تواڈی جان چھڈن لگا وا صحیح مسلم دی روایت اندر امام نے کائنات فرماندے نے آقا بشیر کوئی دے رہے خبر دے رہے نبی پاک دی خبر سچی آپ دی کوئی بھی بات غلط نہیں ہو سکتی حضرات 9ویں حدیث تے غور کرنا صحیح مسلم نبی پاک فرماندے نے میرے بعد 30 جھوٹے نبوت دعوے دار آنگے جھوٹے دجال قذاب 30 آدمی آنگے مختلف اوقات اندر نبوت دا دعویٰ کرنگے اے صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے لا نبی آبادی میں رب دا آخری نبی میرے بعد کوئی نبی نہیں جھوٹے آنگے قذاب آنگے دجال آنگے کوئی سچا نبی نہیں آئے گا اور حضرات مسند احمد دی روایت آقا فرماندے نے 27 قذاب دجال جھوٹے آنگے ان اندر 4 عورتاں بھی ہون گیا 10 گلاں ہو گیا حضرات آخری دونوں روایتاں سے اندر رکھو تے گل مکاوا آقا فرماندے نے قذاب آنگے دجال آنگے جھوٹے آنگے آقا فرماندے لا نبی آبادی میرا بابا آخری نبی ہے میرے بعد کوئی سچا نبی آ سکتا بولو
آپ دی پیشین گوئی ہے. لوگ آندے نے مرزے نے غلام احمد قادیانی نے نبوت دا اعلان کیتا. کیوں کیتا؟ میں اتنی درخواست کرنا چاہنا دجال نے جھوٹا اعلان کر کے جہنم جانا ہی جانا. کیوں؟ نبی پاک دی پیشین گوئی تے پوری ہونی سی نا کہ جھوٹے 30 بندے آن گے مختلف اور 27 انہاں اندر 4 عورتاں بھی جھوٹا دعویٰ کرن گئی ہیں. بندے دعویٰ کرن گے اسی نبی ہیں رسول ہیں لیکن وہ کذاب ہون گے جہنمی ہون گے دجال ہون گے. لا نبی بعدی حضور فرماتے نے میرے بعد کوئی نبی نہیں. قیامت تک واسطے رب نے نبوت کا دروازہ بند کر دیتا ہے. حضرات ختم نبوت ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے. جو آپ نے پیشین گوئی دیتی جو خبریں پوریاں ہو رہی ہیں خبریں پوریاں ہو گئی ہیں. ایک ایک بات آپ دی سچی. کئی جھوٹیاں نے نبوت دے دعوے کیتے. ساڈا خدا دی قسم پختہ ایمان ہے ساڈا اعتقاد ہے. آپ دی ایک ایک بات آپ دی ایک ایک حدیث تے کامل یقین اعتقاد ایمان ہے کہ آپ دی ایک ایک بات سچی ہے. آپ دے بات کوئی نبی نہیں. جھوٹے قذاب دجال آن گے. خدا دی قسم آپ رب دے آخری اور سچے نبی میں عقیدہ ختم نبوت دے ساڈا عقیدہ پتھر تے لکیر ہے لوہے تے لکیر ہے. آپ دی بات حرف آخر بات ہے. حضور دے بات قیامت تک کوئی نبی آ سکتا. ذرا دونوں بازو چوک کے کہو عقیدہ ختم نبوت رکھن والے آپ دی ختم نبوت دے کامل یقین رکھنے والے ذرا ایک منٹ لی کھڑے ہو کے جواب دیو حضور دے بعد کوئی نبی آ سکتا. دجال آن کے قذاب آن کے سچا نبی قیامت تک آ سکتا. لا نبی جوابی فرما گئے یہ ہادی. لا نبی جوابی آپ رب دے سچے اور آخری نبی نے انشاءاللہ عقیدہ ختم نبوت کا پرچار کرتے رہا گے. کہو انشاءاللہ. انشاءاللہ قذاب تے دجال جھوٹیاں دا تعاقب کرتے رہا گے. کہو انشاءاللہ. بیٹھ جاؤ تشریف رکھو بھائی. حضرات ٹائم کافی ہو گئے. اللہ میری تواڈی حاضری قبول فرمائے رب راضی ہو جائے. جیڑا اتنا اونچا نبی ہے جن دی ایک ایک بات سچی ہے ایک ایک خبر سچی. میں تانوں 10 حدیثاں سنائیاں. خدا دی قسم علماء بڑے تشریف فرما نے اگر اس مضمون دے حوالے نال میرے کول ٹائم اجازت دے تے میں تانوں کم از کم کوئی 40 حدیثاں اور سنا کے 50 گلاں پوریاں کراں. حضرات میرے شیخ تشریف فرمان ہے زندگی رہی تے باقی گلاں ادھار. اللہ پاک عمل دی توفیق دے وے. ہن آخری گل جے جو اتنا اونچا نبی اتنا سچا نبی اللہ کرے اس نبی دی اسی لڑ لگ کے اپنی آخرت سوار لئیے. خدا دی قسم اتنی عظمت والا نبی بغیر کسے شرط شروط دے ان دی تابعداری کریے فرما برداری کریے تے ساری دنیا بھی بن جائے ساری آخرت بھی بن جائے. اللہ کرے اسی حضور دے سچے تابعدار بن جائیے. آمین کہو. رب العالمین سچی محبت اتنی عظمت اور نبی پاک دی زبان دی صداقت نبوت دی صداقت بیان کرن دا مقصد ہے کہ ساڈے دل اندر تابعداری دا جذبہ پیدا ہو جائے حضور دی اور محبت پیدا ہو جائے ساڈیاں زندگیاں سنور جان تے ساڈی آخرت بھی سنور جائے. یار زندہ صحبت باقی آخری گل ہے وہ بھی میرے ذمے کوئی بات چکو کہو سبحان اللہ. آخری واری ذرا سے جی بات چکے کہو سبحان اللہ. خدا دی قسم بسم اللہ پڑھ کے جیب چاہتا پاؤ تے ذرا پہلے آؤ مرکز واسطے. شاباش شاباش شاباش. 11ویں حدیث سنا دے. 11ویں حدیث خدا دی قسم میرے علماء بیٹھے نے نبی پاک نے قسم چوک کے فرمایا جڑا بندہ رب دے راہ دے اندر خرچ کرے رب اندے دیتے مال چوں او دے خزانے چوں کدی بھی کمی کتائی نہیں کرتا. اے نبی پاک دی سچی حدیث جے. ہن حضرات گھنٹے ڈیڑھ والی گفتگو تے آخری حدیث ذہن سے تواڈے بسم اللہ پڑھو. اے جس مرکز اندر بیٹھے ہو ایسے مرکز واسطے تعاون دی اپیل ہے. شاباش شاباش جلدی کرو جلدی کرو. جنہاں پگاں لئیاں نے نا کہ بابے ہیں بچیاں دے والدین بچیاں 88 بچیاں دے او ذرا اٹھ کے میرے کول آؤ ذرا مینوں پگاں بھی بکھاؤ تے میرے کول بھی دعا لو. او ذرا ایتھے پیسے جمع کراؤ. جڑے بچے ایتھے پڑھتے نے انہاں دے والدین سرے فرست تے باقی جتنے
جتنے مہمان نے سارے تعاون کراؤ. شاباش شاباش شاباش. ٹائم تھوڑا ذرا ایک پوری کہو اللہ اکبر. پانچوں کے نعرے دا جواب دیو. نعرہ تکبیر. اللہ اکبر. پانچوں کے اونچی کہو اللہ اکبر. سارے اٹھ پو جلدی کرو. کو 100 50 200 جو لفظ لئی آؤ. دیر نہ کرو. مولانا محترم بھائی سلیمان دانش صاحب, استاد محترم شیخ محمد بلال اظہر صاحب, اور محترم بھائی ساڑھے زبیر اعظمی صاحب حافظہ اللہ تعالی. اللہ پاک انہیں بھائیاں دی محبت قبول کرے. انہوں پتہ لگنا چاہیے تھا کہ اللہ والے اٹھ پہ نے تے نیر شاباش شاباش. جلدی کرو جلدی کرو. او جڑے میرے پیچھے پرا بیٹھے نے نا تسی سبحان اللہ کہیے اتنا ماشاءاللہ تے پیسے بھی نہیں دے رہے ہو. چلو مینوں نظر نہیں آ رہے. اللہ پاک دے پھیندا پہ آئے. جلدی کرو خدا دا بھی کوئی ایک ایک دو دو سموسیاں دی پلیٹ کو سکساں دی ڈبی دے پیسے ہی کر دے ہو. اتے بھوکے مارو گے بیمار ہو گے. اللہ تانوں نجات دے وے. اے بیماری والیاں چیزاں تو رب تانوں بچائے. لے آ لو ایک دو دو سکساں دی ڈبیاں دے پیسے لے آؤ. اتے رب دے راہ دے اندر دیو گے انشاءاللہ بڑا اجر رب دینا ہے. تے کاروبار اندر بھی برکتاں تے بڑا ثواب تے دل نوں بھی سکون. آن والیاں پریشانیاں بھی دور. شاباش بیبیو بہنوں تسی کو کوکے کانٹے لا کے دے دیو. مینوں یہ پتہ بیبیاں بہناں ہر دفعہ گل میری من لیندیاں نے. کوکے دے دیندیاں کانٹے بھی بالیاں. لیکن جدوں میں چلا جانا نا ملتان ٹپ جانا بعد فون آوندا ہے کہ ہاں 4 کوکے آ گئے نے. نہیں میریو بہنوں میریو بیٹیو پیاریو بیٹیو انج کرو ہنے ہی جلدی کرو. کوکے کانٹے لاؤ تے زیورات. اللہ نے جنت اندر بڑے زیورات دینے خدا دی قسم. جامعہ حفصہ للبنات جامعہ دی طالبات اوتھے فنڈ جمع کرن تے جے کوئی کوکے کانٹے آ جان تے جلدی نال اپنے شیخ صاحب نوں اطلاع دین یا بچے دے ہاتھ بھیج دین تاکہ میں دعا کرن والا ہوں تے مبارکباد بھی دین والا ہوں کہ کوکے آگے نے ماشاءاللہ کوئی 2-3 کوکے بھیج دیو. انشاءاللہ رب نے جنت اندر بھی بڑے دینے نے تے دنیا تے بھی بہت زیورات دینے نے. بیبیوں بہنوں اللہ تواڈے مقدر اور نصیب بنا. دعا کرو بیٹیاں دے اللہ نصیب اچھے کرے. آمین کہو. بہناں دے مقدر نصیب اللہ اچھے بنائے. جڑیاں ماواں آئیں اللہ پاک ماواں دی حاضری بھی قبول فرمائے. جلدی پیسے بھی جمع کرو تے ذرا کوئی زیورات 2-4 بھیج دیو تاکہ آسانی پیدا ہو جائے. تے تانوں پتہ ہے ملکی حالات پھر مہنگائی تے پھر مرکز طلباء کھانا یہ بڑا اوکھا نظام ہے. ایک گھر دا نظام چلانا کتنا اوکھا ہے تے اتنے بڑے مرکز دا نظام پھر سالانہ کانفرنس یہ تواڈے تعاون دا نظام چلدا کہ گندم دا سیزن آ رہا ہے انشاءاللہ دانے بھی دے سو ذرا پانچ چوک کے کہو انشاءاللہ کہہ دیو. اور مرکز واسطے اوشر دیو گے انشاءاللہ. رمضان آ رہا ہے زکاة بھی بھیجو گے. پانچ چوک کے کہو انشاءاللہ. تے ذرا ہن بھی نقد و نقد تعاون کرو. اے جڑے کوئی 2 شعر میں سنا دینا میری طرف دیکھنا. اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہو. ایکو کٹ سازی آواز کھولو ایکو نہ کھولو. اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے. جڑے تے مانگتا نبی ہووے جڑے تے مانگتا علی ہووے. یہ گوچوں کو سمجھ کو نہیں آ رہا. تم نو آ رہا لیے اڑے پیسے بھی دے گا. ہاں جنہوں سمجھ آ رہے لیے پیسے کہتی جلدی جلدی مجلب ہے. آبا حضرات میرے ولے بیکھیا جے 2-3 گلار اوڑنے بھائی اور ٹائم سولا یہ لوگ کہہ رہے ہیں سناؤ تے کئیوں میں کہا سمجھ آ رہی کئی جگہ پوچھ دو اندر سمجھ آئے نہ چاس سوندی ہے تسی سناؤ. یہ چاس بھی لو تے ذرا پیسے بھی مرکز واسطے دیو تاکہ میں دعا کریں کسی دی امی فوت ہوگی اللہ پاک قبر نو جنت دا باغ بنائے. جندہ ابو فوت ہو گیا رب آخرت دی منزلیں آسان کرے. علماء کو دعا بھائی یاسر دی والدہ فوت ہوئی اللہ پاک اماں جی دی قبر نو جنت دا باغ بنائے. آمین کہو. سارے علماء مسافر نے دور تو آئے دعاواں لو تے ذرا تعاون بھی مرکز نہ فرماؤ تے جملے سن لو. اور بھائیوں ٹائم سولے سرگی اچھا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی اچھا. جو کوئی بندہ اللہ کے آتی روزے سے قدر کرے اللہ جی نے خالی موڑے سے قدر کرے اللہ جی عرصی چا. اور بھائیو ٹیم سولے سرگی چا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چا. چھم چھم رو پڑ اللہ کے آتی تو کرو چا چھوڑتی نہ جائیو سجے کھپے تو ربن جا نمازی ربن جا نمازی فرضت نفلی چا. اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چا. سمجھا
ایک جگہ تے میں پہ سمجھ آ رہی ایک بندہ چاہ دا کپ لے کے آ گیا میں کی گیا آندے تسی چاہ مانگ رہے ہو میں چاہ نہیں مانگ رہا تھوڑی چاہت مانگ رہے ہیں حضرات تو جملے جنہ اجے بھی نا مہمانہ مسافران دے کہن تے 10 20 50 روپیہ بھی کم از کم 50 یا 20 40 انہیں حصہ نہیں نا مرکز نو پایا خدا دی قسم میں ان دے واسطے بھی دعا گوا افسوس تے تھوڑا جا ہوئے گا کہ مرکز واسطے رب دے گھر نال مسجد بھی ہے ماشاءاللہ عالی شان خطبات جمعہ تے نمازاں پھر بچے پڑھتے نے بہت بڑا دین دا بوٹا لگے ہے توحید دا مرکز تے جے تسی 150 ساڈے کہن تے اللہ دی رضا لئی نہیں دینے تے پھر اسی دعائی کر سکتے ہیں زبردستی ڈانگا چھوٹے تے نہیں نا یہ اللہ دی رضا لئی جڑا بندہ مہمان دے کہن تے محبت بڑی ہے دا فرمائشاں تہاڈی ساریاں سی پوریاں کرنے ہیں نوکری کرنے ہیں تے جے ساڈے کہن تے تسی 50 مسجد نو مرکز نو نہ دیو 100 50 500 تے شاید پھر آپ کی کہہ سکتے ہیں دعائی کر سکتے ہیں نا آخری دو جملے سن لو فرمائشی مٹیاں دے دھلے اے میرا حال بھی تے تہاڈا بنن والا ہے تے جڑا مال اکٹھا کر رہے ہیں پچھلے آپے ڈانگا چھوٹے چلائی جان اجے خدا دی قسم کفن مینا نہیں ہوندا تے پچھلے کچہریاں چڑھ جاندے نے کچہریاں چڑھ جاندے نے وراثتاں تقسیم شروع ہو جاندیاں نے حضرات میری طرف ویکھیا جے مٹیاں دے تھلے جدوں ڈیرا خادی آواز کھولو ایکو کٹ کرو مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا جس دن تو اگلے جہان وال جاویں گا نیچ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگتے نے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے سان رونا مٹیاں دے تھلے ہن کہندے چودھری صاحب گجر صاحب خطیب صاحب جدوں ساواں والی ڈور ٹوٹ جانی ہے پھر گجر کسے نہیں کہنا چودھری کسے نہیں کہنا رانا صاحب کسے نہیں کہنا خطیب صاحب کسے نہیں کہنا لوگ کہن گے لاش کتھاں پئی ہے میت کتھاں پئی ہے میت نو غسل دیتا یا کوئی نہ پھر میت لاش کے آ جائے گا ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی کل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا کنے یاد کرنا تے کنے سان رونا مٹیاں دے تھلے اے جتنے میرے باپے بیٹھے نے سفید داڑیاں والے باپے خدا دا واسطہ انہاں بابیاں نو پوچھو بابا جی تواڈے باپ دادے دیاں قبراں کتھے خدا دی قسم اکثر باپے رو رو کے کہن گے مولانا اسی اپنے آبا و اجداد دیاں قبراں بھول چکے ہیں نشان مٹ گئے قبراں دے نشان ختم ہو گئے اور چوک اعظم والے ہو جامعہ ابی بکر اندر آنے والو ایک وقت آنے میں بھی تر جانا ہے تساں بھی تر جانا ہے ساڈیاں قبراں دے نشانات بھی ختم ہو جان گے قبراں کی کہندیاں نے گل سنے آجے اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں ہو رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سان رونا ہے مٹیاں دے تھلے ومن توفیتہو منا فتوفہو علی الایمان
چھ تا 7 سال کی بچی ہے، بیمار ہے، اللہ پاک اس بچی نو مکمل تندرستی دی، آمین کو۔ گھر اندر اسپتال اندر ماما بہنہ بیٹیاں بزرگ جتنے بیمار ہیں اللہ پاک تمام بیماروں کو کلی شفا عطا فرمائے۔ عبد الرحمن بلال انہاں دی امی بیمار ہے، جنہاں دی امی بیمار اللہ پاک تندرستی دے، جنہاں دا ابو بیمار رب تندرستی دے، جنہاں دے پیارے فوت ہو گئے اللہ پاک آخرت دی منزلہ آسان فرمائے۔ یار زندہ صحت باقی زندگی دی باقی باتا پھر آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ خطاب فرما رہے تھے للکار شہید حضرت مولانا اسماعیل عتیق صاحب، بڑا ہی جاندار شاندار اور ماشاءاللہ پورے مجمع کو گرما دینے والا، اللہ تعالیٰ ان کے علم و عمل میں برکت عطا فرمائے۔ ابھی انشاءاللہ آپ لوگوں نے شعر اہل حدیث کی تقریر سنی ہے، شعر پنجاب کی تقاریر بھی سنتے رہتے ہو اور شعر پاکستان کی بھی، اور آج آپ انشاءاللہ شعر سندھ کی بھی تقریر سنیں گے۔ شعر سندھ ابراہیم علامہ ابراہیم طارق صاحب ماشاءاللہ تشریف فرما ہے، میں ان سے التماس کرتا ہوں کہ وہ اسٹیج پہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز سے ہمیں نوازیں۔ تشریف لاتے ہیں مقرر شیریں بیان علامہ ابراہیم طارق صاحب آف سندھ، تشریف لاتے ہیں اور خطاب